ایمان اے، لیکن اسی امانت دے اندر خیانت کرن توں باز نہیں ہوندے۔ تیرا نبی امانت دار اے، توں خیانت کتھوں کرن والا بن گیا ایں؟ امی جی نے سامان دے دتا، نال اپنا غلام بھیج دتا اے۔ میرے نبی نے جا کے عرب دے علاقیاں دے اندر سامان ویچیا تے سوہنے اخلاق نال ویچیا، ہر بندے نوں جی جی کہہ کے ویچیا اے۔ سامان وک گیا اے، سامان لوگاں نے خرید لیا اے تے سارے لوگ میرے نبی دے دیوانے بن گئے نیں۔ آہندے نیں، یار، ایہہ جوان کتھوں آیا اے جیہڑا نبی دا سامان وی خریدی جاندا اے تے نبی دیاں تعریفاں وی کری جاندا اے؟ لفظ محمد دی تعریف وی ہوندی جا رہی اے۔ اللہ اکبر، اللہ، میرا نبی سامان وی دے رہیا اے تے لوگاں نوں اپنا دیوانہ وی بنا رہیا اے۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، غور کردے جانا۔ جدوں سامان ویچ کے واپس آ گئے نیں تے جیہڑا غلام امی جی خدیجہ نے نال بھیجیا، اوہنے آ کے نبی پاک دی بڑی تعریف کیتی امی جی خدیجہ دے کول۔ حالانکہ نبی پاک توں پہلے بڑیاں بڑیاں عرب دیاں بڑیاں بڑیاں جگیرداراں نے، بڑیاں بڑیاں امیر زادیاں نے امی جی خدیجہ نوں نکاح دا پیغام بھیجیا، لیکن امی جی خدیجہ نے انکار کر دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ اوہ غلام نے دسیا اے، ایہہ نوجوان اینا کو امانتدار اے، اینا کو امانتدار اے، اینا کو امانتدار اے۔ جتھے وی سامان ویچن گیا اے، اوہناں لوگاں نوں ساریاں نوں اپنا دیوانہ بنا کے آ گیا اے۔ تے اللہ اکبر، اللہ۔ تے اک بندہ اٹھیا کھڑا ہویا، اوہناں نے آکھیا امی جی خدیجہ نوں، تہاڈا نکاح نہ کرا دیاں؟ امی جی خدیجہ نے اپنے چاچے نوں ایہہ پیغام بھیجیا، ادھر نبی پاک دے چاچے نوں پتہ لگ گیا۔ نبی پاک دا نکاح وی ہویا تے امانت دی بنیاد تے ہویا اے۔ لفظ محمد دی میم نے سانوں امانت دا سبق پڑھایا اے، امن دا سبق پڑھایا اے۔ امن دا سبق کی اے؟ امن دا سبق اے۔ نبی پاک دے آن توں پہلے لوگ عورتاں نوں زندہ قتل کریا کردے سن، زندہ قبراں دے اندر دفن کردے سن۔ جس طرح میں پچھلے جمعے دے اندر واقعہ بیان کر دتا اے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی دی میم آئی اے، اوہنے امن وی دسیا اے تے اوہنے امانت دا سبق وی پڑھایا اے۔